کیا خوب سجن دیا اکھیاں نے، کیا خوب سجن دیا اکھیاں نے، جی میں بھر کے سرائیاں رکھیاں نے، تو اجے میرا یار نہیں ڈٹھا جنوں وے کے چن شرماوے، ادھی راتی دن چڑھ جاوے جے او رخ تو نقاب اٹھاوے، تے جے او نکلے سیر کرن نوں تے سارا گلشن سیف نواوے، تے درتی لپ لپ جاوے، جے ہتھ پھلاں وچ رکھدا ہتھ پھلاں کولوں ود جاوے، نین نشیلے مست رسیلے وچ سونا کجل سہاوے، اکھ اگڑے تے انج پیا جاپے جی میں مہا نہ کھل جاوے، توبہ توبہ حسن سجن دا چال نہ چلی جاوے، تے جیو کھولے پیچ زلف دے تے راہی راہ پل جاوے، علم خدا نے اینا دیتا اکلاں وچ نہ آوے، اکل خدا نے اینی دیتی علماں وچ نہ آوے، کی اعجاز نظر وچ اودی جو آوے وک جاوے، خلق اودے نے مولے دنیا کوئی ویلا ہی جان بچاوے، آزم ایڈا سونا ماہی سانو کدرے نظر نہ آوے، آزم ایڈا سونا ماہی سانو کدرے نظر نہ آوے۔